جنہوں نے قریب سے دیکھا وہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ ہیں. وہ فرماتے ہیں کان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم افلج السنیتین اذا تکلم رویا کالنور یخرج من بین ثنایاہ. کہ حضور کے سامنے والے دانتوں میں ہلکا سا فاصلہ تھا، جب حضور مسکراتے یا بات کرتے نور کی کرنیں چھن چھن کے نکلتی. یہ پاس کھڑے ہونے والے نے کہا. اور جو 14 صدیوں کے فاصلے پہ کھڑا وہ بولا تو اجے میرا یار نہیں ڈٹھا، تو اجے میرا یار نہیں ڈٹھا. جنوں ویک کے چن شرماوے ادھی راتیں دن چڑھ جاوے، جیو رخ تو نقاب اٹھاوے تے جیو نکلے سیر کرن نو سارا گلشن سیس نواوے اتے دھرتی لف لف جاوے. جے ہاتھ پھلاں وچ رکھدا ہاتھ پھلاں تو ود جاوے. نین نشیلے مست رسیلے وچ سونا کجل سہاوے. اکھ اگڑے تے انج پیا جاپے جویں میں خانہ کھل جاوے. توبہ توبہ حسن سجن دا چال نہ چلی جاوے. بجلی ڈردی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے. تے جے او کھولے پیچ زلف دے اتے راہی راہ پل جاوے. توبہ توبہ حسن سجن دا چال نہ چلی جاوے. علم خدا نے اینا دتا عقلاں وچ نہ آوے، عقل خدا نے اینی دتی علماں وچ نہ آوے. کی اعجاز نظر وچ او دی جو آوے وک جاوے. خلق او دے نے مولئی دنیا کوئی ورلائی جان بچاوے. آزم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے.